ادب کرے دے، اپنے والدین نال پیار کرے دے، اپنے والدین نال محبت کرے دے۔ جڑا بندہ اپنی ساری تن من دولت اپنے والدین دے قدماں تے قربان کر دے، خالق کائنات مالک السماء نے اعلان فرمائے لوگو جڑے بندے تے ماں باپ راضی ہیں، ماں باپ راضی ہیں، او بندے تے میرا مصطفیٰ بھی راضی گے، میں رب بھی راضی ہاں، میرا مصطفیٰ بھی راضی گے، میں رب بھی راضی گا۔ فرمایا جڑا بندہ اپنے والدین کو تکلیف لے دے، جڑا بندہ اپنے والدین کو اذیت پہنچے دے، جڑا بندہ اپنے والدین تے ظلم و ستم کرے دے، خالق کائنات نے فرمائے بلکہ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دی حدیث مبارک ہے، فرمایا رد اللہ فی رد الوالدین وسخط اللہ فی سخط الوالدین۔ فرمایا جڑا بندہ اپنے والدین کو تکلیف پہنچے دے، جڑا بندہ اپنے والدین تے ظلم و ستم کرے دے، آج دنیا دے اندر ایسے ایسے بدبختی پر جڑے والدین کو دھکے مار دے، گھر گرو بارو کرے دے، ایسے ایسے بدبخت ہوئی پر جڑے والدین تے ظلم و ستم کرے دے، ایسے ایسے بدبخت ہوئی پر جڑے والدین تے ظلم و ستم کرے دے، والدین کو تکلیف پہنچے دے۔ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمائے، فرمایا جن اتے اونا ماں باپ ناراض ہے، اما دے بن راز ہے، اما دے بن راز ہے، او لکھا نمازاں پڑھے ہوں دی نماز قبول کہنی، لکھا روزے رکھے ہوں دے روزے قبول کہنی، لکھا حج کرے ہوں دے حج قبول کہنی، لکھا نیتا صدقہ تو خیرات کرے ہوں دے کوئی بھی عمل قبول کہنی۔ میں عرض کرے نہ سونا ہوں دی نماز قدر قبول تھی سی، ہوں دا روزہ قدر قبول تھی سی، ہوں دا حج قدر قبول تھی سی، ہوں دے نیک عمل کرن قبول تھی سی۔ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمائے جنہیں تے والدین راضی ہیں، والدین راضی ہیں، ان دی نماز بھی قبول ہے، ان دے نیک عمل بھی قبول ہے، ان دے صدقات و خیرات بھی قبول ہے۔ بلکہ میں حدیث مبارکہ پڑھیے میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمائے جنہیں تے ماں باپ راضی گئے، ماں باپ راضی گئے، اے پیشانی رب دی بارگاہ جھکے دے، اے سر باد جچے دے، اللہ ان دے سجدے کو پہلے قبول کر دے، اللہ ان دے سجدے کو پہلے قبول کر دے دے۔ جڑے ماں باپ اپنی اولاد تے راضی کونن والنہ کو مقام کیا مل دے، انہوں کو مرتبہ کیا مل دے۔